120 صفحہ ہونیاں قیامت نو ساری امتاں دیا مشرق تو لے کے مغرب تک ایک صف ہوئے گی. حضور نے فرمایا انہاں 120 صفحہ وچوں 80 محمد دے امتیاں دیا ہون گی. ایک تے کوثر دا مطلب ہے فرمایا ویکھی سونیا تینوں انی امت دینی ہے, ایک پتر لے کے انہیں روحانی پتر دے دے منگا سارا جگ ذکر ہی تیرے کرے گا. جے گلی گلی تیرے میلاد نہ کرا دے تے مینوں محمد دا رب کون رکھے گا. کوثر دا مطلب اولاد بھی ہے, کسے دی اینی اولاد نہیں جنی محمد دی اولاد ہے. یزید 14 پتر سن, کنے 14 پتر سن, تے او دی تے اولاد نظر نہیں آؤندی. تے حسین دا تے اکو زین العابدین بچ کے آیا سے, تے ہے نا ہر پاسے سیدان دی بہار. اے دا مطلب ہے کوثر دے وعدے پورے ہو رہے نے. فرمایا ان شانیک هو ابتر, فرمایا جے تیرا دشمنی اترا نہ جاوے تے رب کون آکھے. فرمایا ویکھی سونیا قیامت تک تیرا دشمنی اترا جاوے گا, انہاں نے ابتر کر کے مارا گا. ان گرامی قدر حضرات, اللہ نے فرمایا انا اعطیناک الکوثر, اولاد علی دی ہوئے گی تے آل نبی دی ہوئے گی. ترجمہ کروا کے دیواں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کھولو. عربی گڑی رحمت اللہ علیہ فرما دلیں آل نبی اولاد علی دی, آل نبی اولاد علی دی, صورت شکل اونا دی نام لیاؤ, بس نام لیاؤ, لکھ پاپ نہیں رہ دے اے میل اندر دی جان دی. میاں صاحب فرما دینے آل نبی اولاد علی دی. انہیں ایک ہی اب میں تانوں انہوں آسان سمجھاواں بھائی, نسلہ پترہ تو جاری ہوں دیا, گھر میں جب 5 بیٹیاں ہونا تو لوگ پتہ کی کہتے ہیں شاہ جی آسی صاحب پیر صاحب دعا کرو تویز دیو کو وظیفہ دسو اللہ میں نو پتر دے وے. بھائیو جڑی اب 5 بیٹیاں نے گھر میں وہ بھی تے اپنا ہی خون ہے, وہ بھی تے اپنی اولاد ہے, پھر لوگ پتر ہی کیوں مانگ دے لیں. بیٹی بھی تے اپنی اولاد ہے, پتر دا تقاضا کیوں. میاں صاحب فرما دے سکھ پتران دی ڈاڑی ہوندی, آکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے. نبیاں بھی پتر مگے, رب حبلی من الصالحین کہہ کے ابراہیم علیہ السلام نے پتر مگیا, رب حبلی من لدنک ذریۃ طیبہ کہہ کے حضرت زکریا نے پتر مگیا, رب لا تذرنی فردا وانت خیر الوارثین کہہ کے ایمان والے رب کو پتر ہی مگے, وارث مانگے, پتر مگے. بھئی پتر کیوں؟ کیونکہ نسلہ پترہ تو جاری ہو دیا. بیٹی دی اولاد نسل نہیں ہوندی, بیٹے دی اولاد نسل ہوندی ہے. دوترے نسل نہیں ہوندے, پترے نسل ہوندے نے, کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوندی ہے, پترے نسل ہوندے نے. آگے نے سید زادیہ دے قرب چ میں بیٹھا تھی, ای سید زادے تھے علی دی اولاد نے, اے تے نبی دی بیٹی دی اولاد نے, تے دوترے تے نسل ہوندے نہیں. تے جے دوترے نسل نہیں ہوندے تے اسی انہاں نو آلے رسول کیوں کہنے ہیں, اسی انہاں نو نسل رسول کیوں کہنے ہیں, اسی انہاں نو ذریت رسول کیوں کہنے ہیں. اب اے جواب دینا ہے نوجوانوں, انا اعطیناک الکوثر بھی میری دلیل ہے, ابناءنا و ابناءکم بھی میری دلیل ہے. پر میرا دل کردہ میں تو انہوں قرآن جو 2 لطف والی آیتہ سناواں. بے مرشدہ چپر بے جدہ مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ.
پروردگار نے قرآن چا حضرت آدم دی ذریت دا ذکر فرمایا فرمایا اسا داؤد نو آدم دی نسل چا پیدا فرمایا اسا سلیمان نو آدم دی نسل چا پیدا فرمایا اسا ایوب نو آدم دی نسل چا پیدا فرمایا اسا زکریا نو آدم دی نسل چا پیدا فرمایا اسا موسیٰ نو آدم دی نسل چا پیدا فرمایا اسا ہارون نو آدم دی نسل چا پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دیا فرمایا با زکریا با یحییٰ با عیسیٰ با الیاس کل من الصالحین فرمایا زکریا تے یحییٰ نو عیسیٰ تے الیاس نے آدم دی نسل جا پیدا کیتا عرض کی دیا اللہ سارے نبی آدم دی نسل نے عیسیٰ کی میں آدم دی نسل ہو گئے عیسیٰ دا دے باپ ہی کوئی نہیں آدم سارے دے پاپا لگ دینے عیسیٰ دے تے نانا لگ دینے اللہ نے فرمایا سارے نبی باپ والو آدم دی نسل نے عیسیٰ ماں مریم والو آدم دی نسل ہے دج کوٹ والے ہو کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتے ہیں پھر فاطمہ دا حسین بھی محمد دی نسل ہو سکتا یہ عیسیٰ نانے دی نسل ہے پھر حسین بھی نانے دی نسل ہے قرآن نے عیسیٰ نو ذریت آدم آکھے تو گرامی قدر حضرات جے عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے پھر علی دے پتر حسنین بھی اپنے نانے محمد عربی دی نسل ہو سکتے ہیں ایدہ مطلب ہے ساری دنیا دی نسل پتران تو جاری ہوئی محمد دی نسل بیٹی تو جاری انہوں قرآن نے کوثر رکھیا انہوں قرآن نے کوثر رکھیا آئیے گرامی قدر حضرات ہم سیدہ کائنات ذکر خیر کرگے اما خدیجہ الکبریٰ فرما دیا جدو فاطمہ میرے شک میں چاہی نا فرما دیا 9 مہینے میں اپنے وجود جو مشکت امبر دیا خوشبوہاں دیا رہی ہیں تائیوں سیدہ جدو دنیا تے آئیاں تے نبی پاک نے بیٹی دیا زلفہ نو سنگنا کسی عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نے چومدے نے تسی سونگ دیو فرمایا بیٹی پیدا نام زہرائے زہرہ جنت دے پھلا دی کلی نو آخ دے نے فرمایا میں فاطمہ نو سونگنا میں جنت دی خوشبو آؤں دی ہے میرے نبی نے فرمایا الفاطمہ تو بدعت منی فرمایا فاطمہ میرا ٹکڑا ہے 1500 سال دی اسلام دی تاریخ علماء دا اتفاق کسے مسلک دا اس بات اختلاف نہیں اتفاق علماء دا کہ زمین دا او ٹکڑا جڑا اس ویلے نبی پاک دے وجود اطہر دے نال مس ہو رہا نا یعنی قبر رسول دی مٹی جڑا اس ویلے زمین دا ٹکڑا حضور دے وجود دے نال جڑیا نا زمین دا ٹکڑا اللہ دے عرش نالو بھی افضل ہے تو خدا دی جنت نالو بھی افضل ہے ڈجکوٹ والیو سمندری والیو فیصل آباد والیو زمین دا ٹکڑا وجود مصطفیٰ نہ لگ جائے تے عرش تے جنت نالو افضل ہے میں زمین تے ٹکڑے دی گل نہیں پیا کردہ میں محمد تے ٹکڑے دی گل پیا کرنا ہوں میں مصطفیٰ دے ٹکڑے دی گل کرنا اس زمین چومے محمد دے قدم تے رب لا اقسم بحاظ القلد بلد کہہ کے تے قرآن جو سو مٹی دیاں قسمہ چالے او جڑی مٹی حضور دے قدم چومے او دیاں رب قسمہ چکے تے جدہ متھائی کملی والا آپ چومے بھئی جیدہ متھائی کملی والا آپ چومے اس زہرہ پاک دیا کیا شانہ اے توڑے فیصل آباد ہے کہ شاعر اس گزرے سائیں سردار حسین سردار شاعر اہل بیت رسول شاعر اہل سنت انہیں جدو حضور دی بیٹی دیا شانہ ویکھیاں نا تے قلم ہی توڑ کے رکھ دیتا پڑھاں جا کھو سبحان اللہ کئی بیلی کروں صلاح کر کے اندھنے مولوی ٹیل لالے میں نہیں بولنا 26 سالہ دور خطابہ چو اونا بیلیاں نو میں بھی نہیں بلا سکیا جڑے بغیر صلاح دے آئے وہ بولو سبحان اللہ ہاتھ چکو میں نو پتہ لگے میں جو دے جاگ دے نبی پاک دے نوکرہ چو بیٹھا آج میرا دل کردہ فرشتے جھک جھک کے ججکوٹ وال بیکھن کتھے شہزادی کونین دا ذکر پہ ہوندہ کتھے سنی سبحان اللہ پہ آکھ دینے